ایہہ دسو کہ ساڈی جے سینئر ٹیم دی اسی گل کریے، ایہہ سیریز کنی کروشل ہون والی اے؟ تہانوں پتہ اے کہ آسٹریلیا دے مین کھڈاری تے آئے کوئی نئیں اے، کمنز، میکسویل، ہیزل ووڈ، لیکن مچل مارش بڑی چنگی فارم وچ نیں، سانوں ٹف ٹائم دے سکدے نیں اوہ؟ جی بالکل، سب توں وڈی تے خوشی والی ایہہ گل ہیگی اے کہ پاکستان کرکٹ بورڈ دا ایہہ جیہڑا فیصلہ اے، ایہنوں بالکل سراہیا جانا چاہیدا ہیگا کہ آسٹریلیا دی ٹیم جیہڑی اے نا، اج بلکہ پہنچ چکی ہیگی اے اور تھوڑی دیر بعد جیہڑے ہیگے نیں نا، پریس کانفرنس وی ہوئے گی، ٹرافی دی رونمائی وی ہوئے گی اور جس طریقے نال تسی کہیا کہ 3 دن پہلے جیہڑا کیمپ لگا ہیگا سی تے اج فیر جیہڑے ہیگے نیں نا، پاکستان ٹیم پریکٹس کرے گی، آسٹریلیا دی ٹیم تے نئیں کرے گی لیکن پاکستان ٹیم کرے گی۔ ایہدا مطلب اے کہ 4 دن پاکستان ٹیم نوں پریکٹس واسطے مل رہے ہیگے نیں۔ اور اوہدے وچ جس طرح تسی کہیا سی کہ بابر اعظم بڑی زبردست فارم دے وچ نظر آ رہے نیں اور ایہدے بعد جیہڑا صائم ایوب ہیگے نیں نا، اوہناں دی وی اک بیٹنگ تے سوالیہ نشان ہیگا سی، لیکن اوہناں نے جس طریقے نال جیہڑا سینیریو بیسڈ میچ کروایا گیا سی پرسوں، اوہدے وچ اوہناں نے سنچری کیتی، چوکے وی لائے، چھکے وی لائے۔ ایہدا مطلب ہیگا اے کہ اوہ بالکل فارم دے وچ آ رہے نیں اور بابر اعظم کیونکہ بگ بیش کھیڈ کے آ رہے ہیگے نیں۔ بگ بیش اوہ ہیگی اے کہ جتھے دنیا دے تمام بہترین جیہڑے پلیئر ہیگے نیں، اوہناں دے شامل ہوندے نیں اور اوہناں دی جیہڑی کنڈیشن ہوندیاں نیں، بہت ہی ہارڈ ہوندیاں نیں، بڑیاں سخت ہوندیاں نیں، مقابلے بڑے سخت ہوندے نیں۔ جدوں ایس طرح دے جیہڑے پلیئر سخت مقابلیاں دے وچوں ذرا تھوڑے جیہے نرم مقابلیاں وچ آندے نیں تاں اوہناں دی آٹومیٹکلی اوہناں دا جیہڑا کانفیڈنس لیول ہیگا نا، اوہ بہت اتے آ جاندا ہیگا۔ نئیں، ہجے تے کانفیڈنس ڈاؤن ہوئے گا سلیمی صاحب اوہناں دا۔ تہانوں پتہ اے اٹھ میچاں وچ دو ہاف سنچریاں نیں، لیکن باقی میچاں وچ اوہ فلاپ رہے نیں۔ ہاں جی بالکل، دیکھیا جائے تے اوہناں دا سٹرائیک ریٹ جیہڑا ہیگا نا، بالکل لوئسٹ جیہڑا ہیگا نا، یعنی کہ سست ترین اوہ کھیلیا ہیگا۔ ایہہ اوہناں نوں سوچنا چاہیدا سی، لیکن میں کہاں گا کیونکہ اوہ کنڈیشن اوہناں دے واسطے، تہانوں پتہ اے کہ بگ بیش اوہ پہلی دفعہ کھیل رہے ہیگے سی، لیکن ہن کیونکہ اوہدے بعد تسی اگر ایتھے دیکھیا ہوئے گا، اوہ سپر اوور we اوہناں نے کھیلیا اور اوہناں نے جس طریقے نال شاہین آفریدی دی 35 لائی اے اور اوہناں دے اک ہٹ تے بلکہ فہیم اشرف زخمی وی ہو گئے اور اوہناں نوں پویلین وی واپس جانا پیا ہیگا۔ بابر اعظم کیونکہ وڈا پلیئر اے، میں سمجھنا واں کہ اک جیہڑا پلیئر ہوندا نا، جیہڑا وڈا پلیئر ہوندا اے، ورلڈ کلاس پلیئر ہوندا اے اور سینئر پلیئر ہوندا اے، اوہ اگر ٹیم دے وچ پرفارمنس نہ وی نہ کرے، لیکن اوہدی فیر وی جیہڑی مخالف ٹیماں تے بہت زیادہ پریشر ہوندا اے۔ اوہناں نوں پتہ ہوندا اے کہ ایہہ ایسا کھلاڑی ہیگا اے، سانوں کسے وقت وی جیہڑا ہیگا نا وخت پا سکدا ہیگا۔ لہٰذا جیہڑا ہیگا نا، ہاں، ایہہ جیہڑا ہیگا نا، کم از کم بابر اعظم نوں سوچ لینا چاہیدا کہ ون ڈے جیہڑا ہیگا نا ورلڈ کپ نئیں ہیگا، T20 world cup ہیگا۔ اور ٹیم جدوں، کوئی وی ٹیم جیہڑی ہیگی اے، جدوں اچھا سٹارٹ دیندی ہیگی اے، کیونکہ ایہناں نے اوپننگ کرنی اے، چلو بئی ہو سکدا اے کہ ون ڈاؤن آ سکدے نیں۔ ایہناں نے جیہڑے ہیگے نیں سٹارٹ دے وچ کھیلنا ہیگا، جدوں ٹیم نوں سٹارٹ اچھا مل جائے، اوہدے بعد جیہڑے باقی جیہڑے پلیئر ہوندے نیں، اوہناں دے واسطے وی آسانی ہو جاندی اے، اوہناں دا کانفیڈنس لیول جیہڑا ہیگا نا ودھ جاندا ہیگا کہ اوہ جیہڑا ہیگا نا ٹیم نوں بہت اچھا لے کے چلدے ہیگے نیں۔ تہانوں یاد ہوئے گا 1996 دا جیہڑا ورلڈ کپ سری لنکا نے پہلی دفعہ جتیا سی۔ اوس وقت ون ڈے کرکٹ دے وچ اک نویں جیہڑی ہیگی نا چیز انٹروڈیوس ہوئی سی جے سوریا نے، یعنی کہ اوہ 15 اوور they وچ اوہناں نے ٹارگٹ سیٹ کیتا سی کہ 15 اوور they وچ اسی 100 کرنا اے۔ اوس دور دے وچ 33، 34 اووراں دے وچ 100 ہوندا سی۔ لیکن جدوں نویں سٹریٹجی آئی، جے سوریا نے اپنا چوکیاں چھکیاں دا جیہڑا سلسلہ شروع کیتا اور ایہہ کردے کردے اور اوہدے بعد فائنل وی جیہڑا ہیگا نا ایتھے ہی قذافی سٹیڈیم لاہور دے وچ ہویا سی اور اوس وقت جیہڑی پرائم منسٹر سی بینظیر بھٹو صاحبہ، اوہناں دے ہتھوں جیہڑا ہیگا نا اپنا سری لنکن کرکٹ ٹیم جیہڑی جتی، اوہناں نے ٹرافی وصول کیتی سی۔ ایتھے وی پاکستان نے اک جیہڑا ہیگا نا ورلڈ کپ اے، ہن آسٹریلیا دی جیہڑی سیریز اے، ایہدے وچ وی جیہڑی ساڈا پاکستان کرکٹ بورڈ the think tank اے، ٹیم مینجمنٹ اے، اوہناں نوں سوچ لینا چاہیدا اے کہ اسی ایسی سٹریٹجی بنانی چاہیدی اے کہ ساڈی جیہڑی اوپننگ ہیگی اے نا، اوہدے وچ جیہڑا ہیگا نا بہت اچھا سٹارٹ دیوے اور تیز سٹارٹ دیوے۔ ایہدے وچ اک ہور پلاننگ ایہدے وچ ایہہ ہو سکدی اے کہ اک تیار کر لین کہ اک ہارڈ ہٹر ہووے اور اک نال جیہڑا کریز تے کھڑا ہون والا چاہیدا اے۔ بابر اعظم نوں ایہہ کہہ رہے نیں، اگر توں تیز نئیں کھیل سکدا، توں کریز تے رہنا ہیگا، لیکن نال جیہڑا دوسرا جیہڑا ہارڈ ہٹر ہوئے گا، تیز کھیلن والا ہوئے گا، اوہنوں توں گائیڈ کردے رہنا ہیگا۔ مقصد ایہہ ہیگا اے کہ جنا تیز ترین جیہڑا رن سٹارٹ دے وچ اگر ملدا رہے گا، اپنا سکور بنن گے، اونا ہی ٹیم نوں فائدہ ہوئے گا۔ اور کیونکہ ورلڈ کپ پاکستان، سری لنکا اور جیہڑی انڈیا اے، ایہناں the condition تقریباً سیم ہیگیاں نیں۔ اس لیے میں سمجھدا واں کہ نہ صرف ایہہ سیریز دی وجہ دے نال پاکستان دا فائدہ ہوئے گا، بلکہ آسٹریلیا دا اوس ٹائم we فائدہ ہوئے گا، کیونکہ اوہناں the condition entirely different ہیگیاں نیں۔ ایہہ جیہڑے تن میچ نیں، اوہ سمجھ لو برصغیر دی جدوں پچاں دے وچ کھیلن گے، اوہناں نوں کجھ سمجھن دا موقع ملے گا اور جس دا فائدہ جا کے اوہناں نوں اگے ورلڈ کپ دے میچاں دے وچ ہی ہوئے گا۔ میں سمجھدا واں کہ کیونکہ جیہڑے پاکستان دی ٹیم نے تے ایتھے قذافی سٹیڈیم دے وچ بھرپور طریقے نال پریکٹس چل رہی ہیگی اے۔ تے سری لنکا دے جیہڑے ہیگے نا، اج ویسے جیہڑے ہیگے نا ٹرافی وغیرہ ہوئے گی، پریس کانفرنس ہوئے گی، اوہدے وچ اوہ سارے جیہڑے خیالات دا اظہار وغیرہ وی کیتا جائے گا۔ اور لیکن جیہڑے ہیگے نے نا شائقین آسٹریلیا نوں پہلی دفعہ جیہڑا ہے نا، جیہڑا پہلا میچ ہویا سیریز دا 29 نوں، اودوں ہی ایکشن دے وچ دیکھن گے۔ اور جس طریقے نال تسیں دسیا ہے کہ زیادہ تر جیہڑے کھلاڑی نے اوہ جیہڑے ہیگے نے ایتھے پاکستان نہیں آئے، اوہ ڈائریکٹ جیہڑا ہے نا سری لنکا دے وچ اپنے جیہڑے ہیگے نے نا سکواڈ نوں جیہڑے کرن گے۔ لیکن آسٹریلیا آسٹریلیا ہی ہیگی ہے، تہانوں پتہ آسٹریلیا ہمیشہ اپنا تھوڑے جیہے ہلکے ہولے منڈے وی اگر آن تے لیکن ایہہ فیر وی بڑا ٹف ٹائم دیندے نے ایہناں نوں، کیونکہ کرکٹ کھیلن دا ول آندا ہیگا اے۔ ایہہ ہمیشہ اک اک اوور جیہڑا ہے نا تے میچ دی اک اک بال جیہڑی ہیگی نا پلاننگ دے نال کھیلدے ہیگے نے۔ تے میں سمجھدا واں کہ ساڈے جیہڑے، تسیں وسیم جونیئر دا جس طریقے نال ذکر کیتا ہے، ورلڈ کپ سکواڈ دا بے شک حصہ نہیں ہیگے، لیکن وڈی ٹیم نال کھیلن دے نال کم از کم اوہناں دا وی کانفیڈنس لیول جیہڑا ہے نا بہت زیادہ اتے جائے گا۔ بالکل سمی صاحب، انج ہی ہے۔ سانوں وی امید ہے کہ پاکستان ٹیم پرفارمنس کرے گی تے بابر دا بلا وی چلے گا۔